ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ جیویں ساریاں نوں پتہ کہ لاہور آں ایس ٹائم تے لاہور وی سٹوڈیو آں، تے جدوں سٹوڈیو ہوئیے تے فیر سٹوڈیو دے منڈے، شغل میلہ، گلاں باتاں ساریاں کری دیاں سانجھیاں۔ تے میں کل والے ولاگ شام جدوں اینڈ کیتا، میں ولاگ دے وچ دسیا سی، میں کہیا بھرا وی اپنا آیا ہویا اسلام آبادوں، تہانوں اوہناں تعارف کراؤں گا۔ تے السلام علیکم سر، کیسے ہیں؟ وعلیکم السلام، تسی سناؤ کداں؟ الحمدللہ بھائی، کی حال چال آ؟ ٹھیک ہو؟ اللہ پاک دا بہت شکر ہے۔ یار میرے دا پنڈ ہیگا جی موضع اکبر، ضلع اوکاڑہ دے وچ، اینوں تاں ویکھ ہن۔ ہاں جی۔ کی حال آ؟ ٹھیک آ؟ اللہ پاک دا بہت کرم۔ اصل دے وچ نا سنگر بہت اچھا وا ایہہ، تہانوں گانے وی سناواں گے، آواز ایہدی بہت ودھیا وا۔ ایہدی جیہڑی ریئل ایکسنٹ آ، زبان آ ایہدی جنگلی آ، جیویں اپنا علی بولدا وا، ایہہ اوہ والا ایکسنٹ آ ایس بندے دا۔ لیکن اردو اج کل بنیا ہویا وا، تھوڑا موسمی جیہا بندہ ایہہ تے اوس حساب نال نا چلدا۔ تہانوں ایہدا وی سناواں گے۔ تاں فی الحال دی گھڑی جیہڑا وی اج دا شیڈیول آ، جو وی ہوئے گا، تہاڈے کراں گے روبرو، افطاری وی آپاں کراں گے۔ سارا کجھ اج تہاڈے نال ہی چلے گا، تہاڈے سامنے چلے گا۔ سو ایس کر کے رہنا ولاگ دے نال جڑ کے۔ سو اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ صحیح صحیح دس، مونہہ تے کی لاؤنا؟ بھائی صابن لانا، کہندے تاں اوہ وی نہیں لاندا۔ کیہڑا؟ بھائی پتہ نہیں کیہڑا، جیہڑا لبھ جاوے۔ جیہڑا لبھ جاوے۔ جیندا جیہڑا واش روم وچ پیا۔ ایہہ کیہڑے پاسیوں لگدا کہ ایہہ بڑا اچھا سنگر ہے تے اچھا۔ شکلوں ویکھو جی، شکل ایہدی سوہنی لگ رہی، شکلوں نو ڈاؤٹ ایہہ ماڈل لگ رہیا۔ دھون ویکھو تے مسلیاں دا۔ نکا بال لگدا سب توں، جیہڑا روڑی تے پھردا ہوندا۔ او شین چپاٹر، چپ کر۔ کی نہیں یار، سیریسلی گل کردے پئے حمزہ۔ یار بڑا برا لگ رہیا۔ کوئی فیر کی ہویا ویرے، میں کیہڑا شادی کرن چلا ہنے؟ میں شادی کرن چلنا، تیری ہونی نہیں گی۔ تے فیر کی ہویا؟ نہ ہووے، جیہڑی لکھی ہوئی اوہ لبھ جوگی۔ بیٹھی ہونی کتے دہیں نال روٹی کھاندی۔ ہیں؟ کہہ دے۔ ٹھیک ہے۔ اچھا، تسی ادھر کیمرہ میرے ول گھماؤ۔ تسی دوستو اک چیز نوٹس، اوراں باہر تے آ، او فیضی گل سن۔ اک چیز، اوراں گل، ادھر آ یار۔ اصلوں تسی کوئی مذاق نہیں کر، ادھر۔ او یار، ولاگ۔ اورے آ۔ فیضی، گل تاں سن یار۔ نہیں نہیں، تینوں کجھ نہیں کہندے۔ تہانوں وکھا دینے، ہن تے حال نہیں رہیا سامنے۔ ایہہ دوواں دا مسئلہ وا، ایہناں دے مونہہ ویکھ لو تے ذرا چمکدار نیں، ایہناں دی دھوناں ویکھو تے پیر ویکھو، اللہ معاف کرے کہ کریم تھوڑی جیہی سی۔ ایہہ میری گل سن۔ ایہناں کول بجٹ اینا ہوندا صرف ایہہ شرٹاں پاندے نیں ایتھے تے تک نا، جراباں پا لیندے، پیر صرف مونہہ نظر آنا ہوندا ایہناں دا۔ اک منٹ۔ او یار۔ توں اک منٹ۔ ہاں جی۔ کہندا کہ میری کنی کالی تے میرا مونہہ او کنی کالی۔ آ گیا، آ گیا۔ میری وی ایداں ہی آ، میری۔ ایویں کہندا نا۔ ہاں ہاں۔ ایہدا مونہہ ویکھ تے ایہدی کنی ویکھ۔ کنی ویکھ۔ دوجی گل، ایہدا مونہہ ویکھ تے ایہدے بازو ویکھ۔ باہواں دا رولا نہیں ہوندا۔ میں دسدا بندہ سین ایہہ ہیگا، ایہدی جیہڑی مادری زبان ہے اوہ جانگلی، پنجابی جانگلی جیہڑی۔ ایہہ رہیا ہے کوئی واہوا سال۔ کوئی 6 مہینے اسلام آباد۔ اسلام آباد رہیا۔ صحیح کہہ رہے ہو۔ اوتھے ذرا نا ماڈرن تھوڑی جیہی زبان اردو سکھ کے نا، تے ایہہ ہن کی کردا ہے، ایہہ اردو پنجابی تے جانگلی وچ کردا مکس۔ تسی ویکھو گے نا، ایہہ گل کرے گا، ہاں یار کیسی، او بدول۔ ایہہ اس طرح تاں اللہ دی قسم ایداں یار۔ پھر کہے گا، جی احمد بھائی، احمد جیہڑا، احمد کہے گا، یار وہ علی حمزہ چل کہیں جا رہے ہیں، دروازہ لاک۔ احمد بھائی جندا لاہ تا ہے، جندا لاہ چھڈیا۔ تے ایہہ اس طرح دے لفظ مکس کردا۔ اچھا سی۔ اردو پنجابی دے وچ۔ او بدول۔ بدول۔ اے نواں نواں لاہور آیا، کہندا، او بدل چڑھے ہوئے نیں، بدل آ گئے نیں۔ بھائی میں اوہنوں کجھ کہیا ہی نہیں، میں اوہنوں سوری کاہدا کراں؟ بھائی توں فون لینا کہ نہیں لینا؟ اچھا، دے دے۔ جلدی سوری کر، جلدی میں جاواں یار، ٹائم نہیں ہے میرے پاس، ٹائم شارٹ ہے بہت۔ افطاری ٹائم ہو گیا، جلدی کر۔ بھائی سوری یار۔ بھائی یہ نہیں مرغا بن کے بھائی۔ بھائی کن پھڑنے دوجی طرح۔ کن پھڑ کے۔ یار کی ہے یار؟ فون لے لا، کن پھڑ کے سوری کر۔ بن جا۔ فون دے۔ لے لا، دے داں گا۔ یار زبان اک ہن، ساڈی زبان اک ہے۔ کن پھڑ لا، کن پھڑ کے، اے رک جا۔ اللہ بھائی۔ سوری کر کے ڈیرے والیا مینوں معاف کر دے۔ ڈیرے والے بھائی سوری، معاف کر دے۔ ٹھیک آ؟ ہاں۔ آ لے یار تیرا۔ دے دے یار۔ یار کیہو جیہے بندے تسی، روزے چ مرغے، اللہ معاف کرے، تیرا فون بھائی، معذرت یار۔ ہو گیا ای۔ ایڈا کوئی نیا شہر موبائل لے کے بھج گیا میرا۔ مار دوں گا تجھے میں۔ آ گئے۔ آ کٹارا ہی مار دوں گا میں۔ اندر نہ ہی کٹا ہے۔ لو جی، میرے یار دوست بیٹھ گئے نیں ماشاءاللہ افطاری واسطے۔ ہاں جی۔ اسی ہن میچ کھیڈ کے آئے سی۔ ہاں ہاں۔ سانوں بڑا مزہ آیا۔ اسی اووراں تے لڑائی کیتی تے بیٹنگ تے لڑائی کیتی۔ اوہ میں ولاگ چ وکھایا نہیں، پر اوہ لما ہو جانا سی تھوڑا جیہا۔ بہت مزیدار سی۔ چلو کوئی نہیں۔ فیر اسی تھکن توں بعد آ گئے جی افطاری تے۔ سحری کرن۔ افطاری کرن اکبری۔ لو جی، میرے مٹھے چول جیہڑے میرے بہت فیورٹ نیں، کیونکہ میں مٹھے چاول ہی زیادہ کھانا واں۔ پہلے ایتھے پئے سی، بھائی نے چک کے اوتھے رکھ۔ آہو۔ تے آہ رول ہے قیمے دے کہ آلو دے، ایہہ کھا کے پتہ لگوگا۔ تے کھجوراں ماشاءاللہ، سالن ہے۔ تے فیورٹ جیہڑی چیز؟ ایہہ بوٹی توں بغیر۔ ٹھیک۔ میں چکن نہیں کھاندا۔ ٹھیک اے بھائی۔ لو جی، ایہہ ہیگا روح افزا، فیورٹ غذا۔ تے جیہڑا گھٹ کھاؤگا، اوہنوں آہ کپ دینا جی۔ ایہہ تاں ہی نال رکھیا سی، ہیں۔ Achievement award. Achievement, ہاں، کتھے لکھیا؟ لو جی، آہ۔ لو جی، بسم اللہ، اذاناں ہو گئیاں جی۔ دے دیو مینوں وی پلیز۔ Thank you, شکریہ۔ لو جی، افطاری فتوری کرن توں بعد ہو گئے آں ویہلے، بیٹھ گئے آں سٹوڈیو۔ تاں میرے کولے بیٹھا سی علی تے علی۔ ایتھے وی علی اے۔ السلام علیکم برو۔ وعلیکم السلام برو، how are you bro? الحمدللہ ٹھیک۔ کی ہویا برو؟ ہسدا کیوں پیا؟ یار میں تاں اوداں ای ہسیا۔ صحیح۔ میں تاں کی آ، میں ہسیا کاہتوں آ؟ میں ڈیرے جاواں تے اوتھے وی علی آ اک، مطلب دو اپنے بھرا وا، دوویں علی آ اوہ۔ علی، علی ہے تے ایتھے وی علی آ۔ ایہہ علی میر آ جی تے اوئے نہیں آ بھائی، کٹ ایہنوں۔ کیوں؟ کیہڑا میر؟ کون آ توں؟ علی۔ علی۔ بس۔ اوہ وی علی آ، ایہہ علی حمزہ وا۔ ایہہ جی میوزک پروڈیوسر آ جی اپنا، بہت سوہنا منڈا میوزک کردا وا۔ تے اوہ جی، اوہ ویہلا ای ہوندا، اوہدا صرف کم ایہہ آ وی لاہور آؤنا تے آ کے بندہ بندہ مار دینا کوئی، مارنا اِن سینس کہ پیسے لے لینے اوہدے کول ادھارے یا کوئی چیز کھا لینی آ۔ چیز، اچھا سوری، پیسے نہیں ادھارے لیندا، چیز کھاندا بس کوئی، جیویں کوئی ددھ والا وا، دہی والا وا، تے اوہدے پیسے مار کے تاں فیر ایہنے اسلام آباد چل جانا۔ مہینہ کو ایتھے مار دیندا بندہ، فیر اوتھے ماردا کسے نوں اسلام آباد، مہینہ فیر اورے نوں آ جاندا۔ ایہدا صرف ایہہ کم آ۔ ایداں ای؟ میرا، ہاں، ایہدا ایہی آ، مطلب گانے لکھدا۔ جدوں پیسے مک جاندے، اودوں گانے لکھدا تے ویچ دیندا۔ تے گانے لکھدا ای تاں مریں گے وکن۔ اچھا۔ تے بندہ کاہتوں ماردا کوئی؟ اوئے ایدھر، ایدھر۔ ماردا، یقین من، اس بندے نے، توں سونہہ کھا لا، توں سونہہ کھا لا اس گل دی وی توں بندے دے پیسے دینے کہ فلانے دے نہیں دینے۔ یار، ایہنے اپنا ددھ والا نکر والا، اوہدا 7000 روپیہ دینا۔ نہیں دینا۔ ایہنے 32,000 دینا سی اوہدا۔ یار، اوہ دینے بھائی، 32,000 دینا سی۔ 32,000 دینا سی تے ست رہندا۔ تے ست وی دے، جان چھڑا۔ ایہنے نا، ایہنے ساڈے ورگے رائٹر نا جیہڑے خراب کیتے ہوئے آ وی ایہہ بندہ جیہڑا، ایہہ رائٹر بھکھے مردے، رائٹر کول پیسے نہیں ہوندے، تے ایہدے ورگے بندے آ نا، ایہہ چیز نوں شو کراؤندے آ وی رائٹر بھکھے ہوندے۔ مردا بندہ۔ نہیں، رائٹر بھکھا مر جاندا۔ نہیں، رائٹر وی نہیں مردا بھکھا۔ چودھری صاحب ہونے ساڈے بھرا آ گئے وڈے۔ بھا جی، گل ایہہ آ، ستے پئے اٹھ کے آئے آ۔ ایدھر ماڑا ویکھیو، اک چھوٹا فیصلہ کرنا جی۔ آہ بندہ جی، اسلام آباد توں صرف لاہور بندہ مارن آؤندا کوئی وی، کسے دا 10,000 رہ جاوے، کسے دا 20,000، ایہنے ددھ والے دا ہن 7000 دینا وا، تے ایہہ ہن دیندا نہیں گا، اوہنوں جاندا وی نہیں گا۔ ایتھے کتے پنجاب؟ اوئے، اوہ جتھے پچھے رہندے سی۔ 7000 دینا۔ 32,000 پان والے دا وی، کھوکھے والے دا وی دینا کچھ۔ 32,000 تے 7000 روپیہ۔ تے سوچو۔ ہن دسو، ٹھیک اے؟ بھائی۔ ویرے، میں تے اک گل کہواں گا، سب توں وڈے تے اوہ پھدو نیں جیہڑے ایہنوں ادھار دیندے نیں۔ ہاں۔ اللہ دی قسم اے، اوہناں نوں تاں کن ہو گئے آ۔ اوہ ہن جنہاں نے ادھار لینا۔ ایہنوں صرف اور صرف جیہڑا نا اوہ اللہ واسطہ لگدا، ادھار نہیں لگدا۔ ادھار نہیں لگدا۔ جیہنے دینا اوہ سوچ کے دیوے کہ نہیں بھائی، ایہہ واپس نہیں آؤنا۔ جیہڑا بندیاں نے ادھار دے تا ایہنوں اک واری، جنہاں نے ہن اوہناں کول ادھار دوبارہ لینا کسے نے، اوہناں دا اوہ وچاریاں the connection کٹیا گیا، اوہناں نے ادھار ہی نہیں دینا کسے نوں۔ اوہنے میرے کول 50,000 روپیہ لینا سی۔ کیہنے؟ اوہنے تاں ہی گل کیتی آ وی جیہڑا بندہ تینوں ادھار دیندا وڈا پھدو آ۔ کیوں چودھری؟ یار، امیج والی اوہدی ہے کتھے آ جیہڑی خراب ہو گئی آ؟ یار، نہیں۔ ساڈا بھرا وا یار، ایہہ میری جان آ، ایہنوں میں کر سکدا کوئی وی گل۔ تے ایہہ جیہڑے سارے ویکھن دے وی اپنے بھرا وا، سو وی ویکھ سکدے آ۔ اوہناں نوں پچھان کرا رہیا کہ ایہنوں ادھار نہیں دینا۔ اوہناں نوں ایہہ وی دس، ادھار دے وچ، ادھار لین دے شامل وچ میں وی سی۔ سب نالوں وڈا ہتھ تیرا سی۔ تے یار۔ بس کوئی گل نہیں، ساڈا بھرا وا، سانوں چاہ پیاؤندا رہیا، گل ہور کوئی نہیں۔ 32,000 تاں ای بنیا سی۔ اچھا، 32,000 دا ایداں ای بنیا، کوئی مہمان۔ ہیلو، ہن 7000 میرے کول لینا توں گلاں کر کے۔ یار آندے سن میرے۔ یار آؤندے سی، یار چاہ پیندے سی۔ یار مہینہ میرے کول چاہ پیندے سی۔ اچھا، مینوں یاد آ، ایہنوں کچھ کھوا دے، چل آ جاؤ چلیے، لے جاندا۔ دل دا بڑا اچھا ہیگا۔ ہاں۔ کھوا دینا، بھاویں ادھار لے کے کھواوے۔ نہیں، نہیں، اس گل، اللہ دی قسم، اس گلوں شہزادہ ای۔ ہنی سنگھ کہندا تے ہاں، ہجے وی بھائی، ایہہ مینوں کہندا، ہلے وی۔ ایہہ ہجے وی مینوں کہندا میوزک کر دے، میں کہیا کچھ کھوا۔ بھائی، تے ایداں ای تے کردا ہوندا ہوندا۔ ہنی سنگھ کہندا وے کہ ملینیئر بندہ ہووے، جیب وچ 200 ہووے تے یاراں نوں 1000 روپیہ کھوا دے۔ نہیں، نہیں، اللہ دی قسم، اس گلوں سونہہ لگے تیری۔ گل سن۔ سارے سنن والے، دیکھن والے سن لو، جیہڑا بندہ، جے اک منٹ یار، علی، اک منٹ یار، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ایہہ بندہ دل دا بہت صاف آ، بہت دل دا نہیں ماڑا، ساڈا حمزہ۔ اکبری والا۔ اکبری والا۔ لو جی، بیٹھے سی، شغل لاؤنے آں۔ دا اپنا نا ملینیئر ہیگا۔ ٹھیک آ۔ کنے پیسے آ تیرے کول؟ 150، 200۔ 200 ہیگا نا، تے توں ساڈے تے 1000 لانا۔ چل چلیے۔ لا دیاں گا میں۔ چل۔ نہیں، اس گلوں نہیں بھجے گا، جو مرضی کر لے۔ اچھا، گل سن لا، اوہ میوزک والی گل آپاں بعد چ کرنی آ۔ اسیں نا پلان کردے پئے سی، ساڈا اوتھے یار بیٹھا فیضی، تہانوں ساریاں دا پتہ ہونا فیضی دا، تہانوں ساریاں نوں پتہ ای ہونا۔ اسیں سوچدے پئے نا کریے کوئی پرینک، اوہدے نال کوئی شغل میلہ کریے، چھیڑ خانی۔ علی ساڈا جیہڑا بھرا وا نا، ایہدا ایتھے سٹوڈیو مشہور آ وی ایہہ پمپ بہت چھیتی ہوندا، مطلب لڑدا بہت چھیتی آ، گالاں۔ گل آ یار، ہن نئیں ہوندا۔ جو وی آ، فیضی نوں تھوڑی پتہ۔ اسیں ایہہ کہندا، میں کہیا یار اوہنوں چھیڑیے جا کے اتے۔ ایہہ کہندا وی میں وی جھٹ شغل لا، بور ہونے پئے سی۔ کہندا وی گل ایہہ آ، تسیں میرے کول، مینوں کہندا توں تسیں اوہنوں کہو جا کے کہ علی نال پرینک کرنا اے۔ ٹھیک اے۔ ٹھیک آ، اوہ آ کے میرے نال بدتمیزی کرے۔ ہاں، بس گل ایہہ آ وی ہن یار، اتے جا کے نا میں کہہ رہیا سی کہ اوہنوں انج ظاہر کراؤ کہ تسیں میرے نال پرینک کرن آ رہے او۔ ٹھیک آ۔ میں اپنا کم کر رہیا ہوواں گا نا، تسیں کوئی پرینک کر دینا یار، پانی سٹ دینا میرے تے۔ ہاں، ٹھیک اے۔ پانی سٹ دینا۔ جو وی، مطلب اوہنوں ایہہ شو کراؤنا وی اسیں تیرے نال پرینک کردے آں۔ پرینک کر رہے آں۔ تے اوہنوں جا کے میں ایہہ کہواں وی علی نال پرینک کردے آں تے تیرے نال اسیں پہلاں وٹا سٹا لایا ہویا۔ تے میں فیر اوتھے جو تماشا لاواں گا، تسیں ویکھ لینا۔ اچھا، اج فیضی دے وجن ای وجن۔ اصل چ اسیں سوچیا سی۔ اچھا، مین گل پتہ کی ہونی؟ اوہ جدوں میں تماشا لاواں گا نا، اوہ فیضی دا جیہڑا ری ایکشن ہوئے گا، اوہ۔ اوہ کیچ کرنا۔ اسیں بیسیکلی ایہہ سوچن دا سی۔ میں اک چیز سوچی۔ اسیں ایہہ سوچن لگے سی، اک منٹ بئی، اسیں سوچیا سی وی یار اوہدا بند کر دئیے وائی فائی۔ اوہدے نال چنگا آئیڈیا میرے کول۔ ہاں۔ بئی توں جانا، توں کہنا کہ کوئی وی پروجیکٹ the, توں کہنا کہ آہ گانا تینوں بھیجیا سی تے توں کی میوزک بنایا؟ ہاں۔ توں زیادہ خوف کر لے یار، میری بے عزتی احمد کول کروا تی، یہ وہ بلا بلا بلا۔ جاندے ای یار، جے کیمرہ آن کر کے گئے نا تے اوہنوں پتہ چل جانا۔ فیر کیمرہ پچھے لا کے کھڑو جاؤں گا۔ چڑھ جا اتے جی، میں پچھے کھڑو جاؤں گا، آہ بند کر دوں گا، فلیش لائٹ بند کر دوں گا۔ اوئے، محمود دا گانا اوہنوں دتا ہویا سی۔ دتا ہویا نا؟ تے کہاں گا، میں کہاں گا، یار توں چنگا بندہ یار، توں ذلیل کرا تا احمد بھائی توں یار۔ جاندے چڑھ جا۔ جاندے ہیوی والا چڑھ جائیں۔ اچھا، اوہ تھوڑا جیہا ڈھلا ہووے نا، تے اوہدے نال بحث کرن لگ جائیں۔ گل پکی کرن دے، اوہنوں لگے کہ اصل آ۔ ہاں، لگنا وی چاہیدا اوہنوں۔ لیا پتہ دسیا نئیں گا۔ اوہنوں کہیں توں میری بے عزتی کرانا، یہ وہ بلا بلا۔ میں سکھا رہیا، کہندی آ ویہلا ایہی کرا رہیا، میں تے بس اوویں ای آ۔ بعد جدوں ویکھے گا ولاگ، اودوں بعد دی گل اے۔ اوہ ہاں ہاں کرے، تینوں جواب دیون توں پہلے توں اوہدے بکھی پے جا۔ توں بس چڑھ جانا اتے اج۔ مارنا مورنا نئیں۔ نئیں، ماریں نہ، دھکے دھکے مار لئیں۔ میں دوروں بناواں گا، میری گل سن۔ ہیلو۔ اوہنوں فون کردا تے دیکھدے آں چکدا کہ نئیں۔ اوہنے فون نئیں چکنا، تے اوہنے فون نئیں نا چکنا تے میں اتے جاواں گا فیر۔ جے اوہ چک وی لوے تاں اوہنوں کہیں کتھے؟ لو جی، فیضی نوں لا تی آ کال۔ اج شغل ویکھدے آں۔ نہیں سنے گا۔ ویکھدے آں، مینوں لگدا نئیں چکے گا ڈی جے فیضی۔ نہیں سنے گا۔ چودھری بندے ہیگے بھائی ساڈے۔ نئیں نئیں، فون نئیں چکنا، ایہہ تاں سب توں بھیڑی بیماری اے ایہنوں۔ السلام علیکم۔ یار، اوہ محمود دا گانا کر تا ای؟ کیہڑا؟ یار، تینوں میں بھیجیا سی کل۔ یار، دسنا کنے سی؟ یار، تینوں میں اگے وی کہیا، توں مینوں میسج چھڈیا کر یار۔ اوہ میرے تے چڑھیا ہویا یار۔ فیضی، توں کل وی میرے تے پا تی گل کہ علی نے کیتیاں نعتاں۔ تے اج فیر یار فیضی زیادتی آ یار، میں اج تک تیرے تے کوئی گل نئیں پاندا، توں فیر ہر گل توں میرے تے پا دیندا۔ اچھا، ہویا کی اے؟ چھڈ یار، ہویا کی یار۔ اوہ مینوں بولی جا رہیا کہ یار تینوں گانا کل دا کہیا، توں دتا نئیں، یہ تے وہ۔ توں تھلے آ ذرا۔ تیرے سامنے یار، توں اتے آیا تے بیٹ میں کر کے بھیج دتی۔ یار بس چھڈ۔ میں کیتی آ، تینوں وی میں سینڈ کیتی۔ اچھا، توں پرسوں کی کیتا یار؟ توں اس دن میرے تے پا تیاں یار توں۔ میں کردا ہوناں، میں کیتیاں سی نعتاں، توں نہ۔ میں ایتھے کھڑدا واں دور۔ وہ بھابی کہندے کہ وہ کہتا، فیضی کہتا، علی نے کیا، وہ اتنا بول رہی تھی بڑا۔ یار، عجیب آ بھابی ہونی تے۔ بھاویں افضال بھائی تے بھابی بیٹھے ہوئے سی میرے کول اوہ۔ بئی گل پتہ کی؟ تھلے ایہدی بے عزتی کیتی اے محمود نے پہلے آ کے، فیر احمد تے بھابی آ گئے۔ کیوں دا کی مطلب؟ تینوں کل دا گانا دتا، توں محمود کہندا توں گانا نئیں کیتا، ٹھیک اے۔ فیر اوہ احمد بھائی کہندے کہ ہاں بھئی، ایہدی نعتاں دا کی رولا وے؟ اوہ کی ناں اوہدا؟ اوہ جیہڑا کی یار، رولا کی بنیا؟ ہری پور والا۔ رولا کی بنیا ایہدے کول؟ یار، اوہدا نئیں مینوں پتہ۔ بند کیوں کر رہیا اے؟ تے بند، اوہ گالاں کڈھی جاندا اوتھوں۔ کون؟ اوہ گانے دا کی، کتھے ای گانا؟ شعر کی اے، ہری پور کی؟ اوہ ہری پور والا کون اے؟ ہاں، کر رہے آں۔ فارغ جیہا بندہ ہیگا یار۔ توں فیضی ہر گل میرے تے کیوں پا دینا؟ یار، میں کی پایا تیرے تے ہن؟ مینوں ایہہ وی دس دے۔ توں کہیا علی نے کیتا میوزک، یہ وہ۔ ہاں۔ میں تینوں اک نعت سی یار، اک چھوٹی جیہی ٹک ٹاک۔ اوہناں نے کہیا، "توں ایہو جیہا کیوں کیتا ڈسکو؟" یار، توں صحیح آ ویسے۔ اوہناں نے کہیا، "توں ڈسکو میوزک کیوں کیتا؟" میں کہیا، "اوہنوں گٹار لگی ہوئی سی، میری سمجھ چ جو آیا میں کر دتا۔" اوہناں نے کہیا، "نہیں، ایہنوں قوالی بنا۔" تھلے جا کے یقین، اچھا، تھلے جیہڑا رولا پیا، یقین کر، توں ہوندا تے تیرے وی رنگ آ ڈیرے والے تے میں اسی سندے رہے بس۔ کر کے سن لیا سارا کچھ۔ میں کہیا یار، ایہنے کسے دن مذاق چ کہتا میرے تے گل پا دیا کر، سچی پا دیندا ای۔ علی بھائی، تیرے تے میں کچھ وی نہیں پایا۔ میں آہ گل کیتی سی، ہن اوہ تیرے تے پا رہے آ تے میں کی کراں؟ بھائی میرے سامنے آ کے پچھ لے میں کی کہیا۔ بھائی توں کورین سیزناں چوں نکل آ، تیری بڑی مہربانی۔ ہجے وی توں لما پیا آ۔ تے فیر میں کی کراں؟ توں نچاں؟ توں نعتاں، گانے دا تے دس، مینوں لگا توں نعتاں کر رہیا۔ نعتاں کر رہیا سی، ہنے اٹھیا۔ تے مینوں دس تے سہی یار، کرتیاں، اوہنوں بھیج تیاں؟ او نہیں، اکٹھیاں بھیجنیاں، کنیاں نعتاں اوہدیاں۔ تینوں افضال نے کہیا سی اوہنوں چیک کروا، توں چیک کیوں نہیں کروائی؟ میں تے کتے انسان۔ او تھلے بے عزتی کرن ڈیا، توں گالاں کڈھن ڈیا۔ پانی کتھے آ؟ میرے کول بھیج اوہنوں، کیہڑا کر رہیا۔ احمد بھائی نوں بھیجاں تیرے کول؟ بھیج۔ ایویں میرے تے چڑھی جا رہے۔ او دماغ ریلیکس کرن ڈیا۔ بس یار، کٹ دے۔ ہیلو بھائی جی، السلام علیکم۔ کی حال ای؟ ٹھیک۔ احمد نوں بلائیے؟ احمد نوں بلائیے؟ آ آیا پیا ای احمد۔ ہن دس بھائی، ایہہ پتہ کی کہندا سی؟ دس علی بھائی، کہ کلپ وکھا دئیے؟ میں کہیا مینوں بولدے پئے سی۔ ہاں۔ کہندا کون بولدا سی؟ اسی کہیا احمد بولدا، جا لیا سد کے۔ ایتھے بلا۔ میں کہیا احمد بولدا سی۔ کہندا ایتھے بلا اوہنوں۔ بلا ایتھے۔ ہاں بھئی، آیا بیٹھا ای۔ ہیلو۔ یار، مینوں تپا تا ای، میں کی کراں؟ تینوں اسی کدوں تپایا؟ تینوں کوئی گل کیتی اسی؟ لے تے ہور۔ گلاں توں توں کی اچھا، تینوں ساڈے تے تپ چڑھ رہی سی، کی دل کر رہیا سی؟ چپیڑاں ماراں تناں دے۔ لو جی، ہن کرتی اسی گیم شروع تے اسی کہیا وی سحری تک چلوگی گیم۔ تے لائٹاں ایتھے لاتیاں ایہناں نے گانے دے شوٹ والیاں۔ ایدھر ویکھو ساڈے ڈائریکٹراں دے کم۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میوٹ بھنگڑا ہے، رمضان ہے نا۔ تے آ بیٹھے آ جی دو پلیئر، آ بہت وڈے بے ایماناں اکٹھے کیتے آ جی۔ او بس، او بس۔ ریلو کٹا۔ ریلو کٹا۔ بال بال تے رون والے۔ یقین من۔ تینوں آؤندیاں نیں گلاں۔ اوئے رول سن لے۔ اگر توں ساڈی ٹیم ولوں کھیلیں گا نا، ہاں، تے کیاری تے گئی، آؤٹ آ۔ ایہناں ولوں کھیلیں گا تے آؤٹ نہیں آ۔ ویکھیا نال ای۔ مینوں دسو کہ کیاری توں پراں گئی یا کیاری دے وچ لگی؟ کیاری دے وچ لگی تے آؤٹ۔ او جاؤ یار، جاؤ۔ لو جی، گل ایہہ آ، ایہناں نے رولا پاؤندے رہنا وا۔ آپاں ملدے آں ہن سویرے نویں ولاگ دے وچ۔ آپدا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا۔ جے ولاگ ودھیا لگیا تے چینل نوں سبسکرائب لازمی کر لیو، کلک آئیکن اوہ ایداں والا، ٹھیک اے جی۔ تے ملدے آں سویرے نویں ولاگ چ۔ دیو اجازتاں، رب راکھا جی۔